اج سواد۔ اج اسیں ریکارڈنگ تے آئے آں تے والد صاحب وی اج نال آئے نیں۔ ماشاءاللہ۔ اج سواد ای۔ والد صاحب وی کہندے سی کہ اساں وی سننا کلام، تے میں کہیا چلو جی، اج تہانوں وی کلام سنائیے۔ کیوں بابا جی؟ بالکل جی۔ ساڈے واسطے تے اج سرکار خوشی دا دن اے بھئی ساڈا بھائی نال آیا اے تے ساڈے واسطے ایدوں وڈی خوشی کیہڑی اے؟ ابو ہوراں دی طبیعت بڑی خراب رہی اے تے تہاڈے سارے سب دی دعا نال ایہناں دی طبیعت سیٹ اے ہن، اللہ دا شکر اے۔ تہاڈیاں دعاواں چاہیدیاں مزید تے مزید دعاواں کردے رہو ساڈے لئی تے اسیں تہاڈے لئی سوہنے سوہنے کلام لے کے حاضر ہوندے رہیے۔ کیوں جی بابا جی؟ جیوندے رہو جی، جیوندے رہو۔ رب تینوں جزا دے بھائی۔ بابے ہوریں اج آئے سی سٹے توڑن۔ آہ ایہناں دی پیلی اے سامنے۔ ایہناں دے سٹے، اسیں ایہناں نوں کہیا بھئی چھڈو پراں سٹے، بعد چ توڑ لاں گے، پہلاں کلام پڑھ لئیے۔ بالکل۔ سٹیاں دی خیر اے ہن۔ او نہیں جی، ایہہ فیر لتھ جان گے۔ ویکھو جی، ایہہ اج بڑا مبارک دن اے سرکار، بھئی ساڈے واسطے بھرا ساڈا نال آیا اے۔ کہ عمر ٹلک نہیں، اندر دا ہلک مٹھا۔ آہو۔ کتے نفس دی کھا کے پھنڈ بیٹھا۔ دام دماں تے وقت دی کنجری تے، ضائع کر کے سوڑ تے چھنڈ بیٹھا۔ تے جدوں زور سی، او جدوں زور سی، اندروں چور ساں میں، رہیا کعبے ول کر کے کنڈ بیٹھا۔ ہاں۔ تے کیتا بیٹھ حساب قصور مندا۔ ہائے۔ ہو سر چک گناہواں دی پنڈ بیٹھا۔